ہو کے پاک آقا دی میں جد کر جاؤ وہ دل کردہ روزے دے قریب مر جا جنت بقی دے وچ دفناویں مالکا لم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله کیا ایمان والے آتے اجے وقت نہیں آیا انہاں دے دل اللہ تو ڈر جان انہاں دے دلاں وچ اللہ دا خوف آ جائے انہاں دے دلاں اندر تینوں صبح دا ناشتہ نہیں دینا اللہ نے کدے اے نہیں آکھیا اج ظہر نہیں پڑھی میں تینوں کاروبار ہی نہیں دینا الا انفسہم لا تقنطوا من رحمت اللہ انہ گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں دل سونگے آوانگ مردیاں دے دل سونگے آوانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم آمنت باللہ صدق اللہ العظیم بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے پہلا حق ماں پیانو راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکنا ماپے جینے راضی رب راضی پاویں گا ماپے جینے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بھوکھے آندے اتے جو احسان کریدا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھوکھی آندے اتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاویں گا
بندیاں جے بندیاں دے بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا عشر زکات کڈ حق غریب دا اوے تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا عشر زکات کڈ حق غریب دا اوے تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں جے بندیاں دے بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو انہوں نے صاف چلانے سادہ آواز تھوڑی کھول دینی گلا نہ کھچے میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نوں قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاماں اپنی رحمت دینار معاف فرمائے آج دا اے عظیم پروگرام جو کہ برادر مکرم حضرت مولانا قاری منیب الرحمن صاحب برادر مکرم حافظ محمد سعید صاحب دیگر دوست احباب جنہ دوستاں نے مل کے اس بزم نو سجایا اے دے اندر تعاون کیتا حصہ پایا کھانا تیار کیتا اللہ سارے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے اور جتنے ماشاءاللہ علاقہ بھر دے معزز علماء کرام تشریف لے آئے اللہ تعالیٰ تمام دیاں دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے انسان ہون دے ناتے کوئی کمی ہو جائے کوتاہی ہو جائے میرا مالک درگزر فرمائے اس مسجد نو تسی بڑا سونا بنایا ہے مسجد دیاں بنیادہ رکھن والے جو دنیا تو ٹر گئے اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے جو موجود نے اللہ صحت ایمان والی شان والی لمبی زندگی عطا فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین نے ایک ایسی آیت کریمہ دا نزول فرمایا کہ جدے بارے چ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس آیت نے مینوں بڑی امید لگا دیتی ہے کہ اللہ اپنے بندیاں تے درگزر فرمائے گا اللہ تعالیٰ نے دے اندر بڑی شفقت اور بڑی مہربانی دا ذکر فرمایا ہے دنیا تے نظام انجے گھر وچ اگر پتر دا جھگڑا ہو جائے باپ نال باپ دا گستاخ ہوئے نہ فرمان ہوئے یا کھے نہ لگے گل نہ منے تے باپ اکیا تھکیا کدے نہ کدے لڑکے انہوں کہندہ جا نکل جا تو میرا پتر ہی نہیں نکل جا میرے کار ماں ہے نا ماں جنہیں 9 مہینے پیٹ وچ رکھیا بڑیاں تکلیفاں نال جنم دیتا
حملته امه کرہا ووضعته کرہا وحمله وفصاله 30 شہرا، بڑیاں تکلیفاں نال پیٹ وچ رکھیا تے بڑیاں تکلیفاں نال جنم دیتا تے پھر 2 سال تک دودھ پلایا، پھر انگلی نہ لا کے ٹرنا سکھایا، بولیاں سکھائیاں، ادھر کملیاں رملیاں مار دی رہی تاکہ بولن لگ جائے۔ او پتر جنوں سانبیا پالیا جوان کیتا جے ماں دے آکھے نہ لگے، ماں دا گستاخ ہو جائے، ماں دا نہ فرمان ہو جائے، کدے نہ کدے ماں آکے کہیں دیئے جا تو میرا پتر ہی نہیں۔ مالک کائنات کتنے مہربان ہیں۔ اللہ تعالیٰ فرمان دینے محبوب جی کہہ دیو انہاں بندیانوں میرے بندیانوں میرے بندیانوں، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، انہاں میرے بندیانوں آکھو میرے بندے جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے، او میرے بندے جڑے چوریاں کر دے نے ہے تے میرے ہی نہیں نا، شراباں پیندے نے ہے تے میرے ہی نہیں نا، جوا کھیل دے نے ہے تے میرے ہی نہیں نا، ڈاکے مار دے نے پر ہے تے میرے ہی نہیں نا، ظلم و نقل ہو جاندے نے ہے تے میرے ہی نہیں نا، زیادتیاں کر بیندے نے ہے تے میرے ہی نہیں نا، علی انفسہم جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے، او گنہگار، او سیاکار، او خطاکار، انہاں نو آکھو لا تقنطو من رحمت اللہ، میری رحمت تو میوس نہ ہو، نہ امید نہ ہو، اے نہ سوچیا کرو ہون میں کیویں رب دے در تے جاواں، پتہ نہیں معاف کرے گا نہیں کرے گا، پتہ نہیں میرا کی بننا ہے، یا اپنے اندر ایک گل بٹھا لینی بھی مینوں تے انہیں معاف کرنا ہی نہیں، یا ایک گل سوچ لینی میں تے ایڈا باغی ہو گیا میں تے پکا ہی جہنمی ہاں، یا ایک گل سوچ لینی مینوں تے جنت دی خوشبو بھی نہیں لبنی، میں تے فلاں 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 گناہ کر بیٹھا وا، ایک گناہ وا تو میں تے توبہ نہیں کیتی، اور میرے رب نے مینوں معاف نہیں کرنا، انج دیاں سوچاں نہ سوچیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بھی زمین و آسمان دے درمیان دا خلا بھی اگر گناہاں نال پور ہوئے تے بندہ دل لگی نال دل جمی نال سچے دل نال اپنے رب نال گلاں کرے تے رو پوے تے ہار جائے، ہار مان لے، او دا ہار مننا، او دا رونا، او دی اکھ وچوں آنسو دا گرنا، انہوں خوشک رب بعد اندر کر دے تے او دے گناہوں اللہ پہلے معاف فرما دے۔ لا تقنطو من رحمت اللہ، گنہگارہ واسطے امید دی کرن ہے اے آیت، اللہ توبہ کرنے والا بنائے، اللہ استغفار کرنے والا بنائے، رب دی رحمت تو میوس ہے نا امید ہے نہیں ہونا۔ اللہ فرماتے نے معافی مانگتے صحیح، میں یہ نہیں آکھنا بھی 17 سالہ دے گناہ نے نا تے 10 سالہ چ معاف کراں گا، انج بھی نہیں آکھدا بھی 80 سال دے گناہ نے نا 50 سالہ چ معاف کراں گا، انج بھی نہیں کہندا بھی ہن ایک ہفتہ تینوں روزانہ 5 وقت دیاں نمازاں پڑھ، رو ترلے پا، لکیراں کڈ، منتاں کر، پھر میں سوچاں گا معاف کرنے کے نہیں، تو آگے ہے نا، آگے ہے نا، پہمیں 50 سال بعد ہی آیا ہے، 60 سال بعد ہی آیا ہے، وہ آیا ہے نا، تینوں پتہ ہے میرا رب ہے، میرا خالق ہے، میرا مالک ہے، ہار گئے ہیں نا، ہار مان لیا نا، معافی مانگنا تیرا کام میں، ان اللہ یغفر الذنوب جمیعا، میں اللہ تیری زندگی دے سارے گناہ معاف کر دیں۔ جیڑا ایڈا مہربان ہے او دے کولوں اسی معافی بھی نہیں مانگ سکتے، جیڑا معافی جیڑا انتظار کر روزانہ تہجد ٹائم آسمان دنیا تے آگے گنہگاراں دا انتظار کرتا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والیا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والیاں دیوانیاں پروانیاں توجہ کرنا، مالک کائنات فرما دینے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے نبی پاک تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر خیر و برکت دا نزول فرمائے گا اگر دکان اندر برکت نہیں میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر کار اندر برکت نہیں میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر پریشانیاں نہیں جاندیاں میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر دکھی بڑھائیں میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر بیماریاں نے گھیرا پا لے آوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر فصل اندر برکت نہیں ہوندی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنا دنیا تو رخصت ہوا زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنا قبر اندر جاواں قبر تیرے میرے باپ تے روشن ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنا قیامت والا دن ہوئے میدان معاشر لگا ہوئے جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنا قیامت والے دن جدو تیاں پترہ کام نہیں آنا پینا پراما کام نہیں آنا ادو مصطفیٰ میری سفارش کر دیں پھر میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن جدو سورج قریب ہوئے گا لوگاں تے غشی تاری ہوئے گی لوگ پسینیاں میں جو ڈبے ہونگے پانی طلب کرنگے پر سوائے حوض کوثر دے پانی نہیں ہوئے گا اگر چاہنے ہو دو نبی پاک دی اتھاں دی جو جامع کوثر مل جائے پھر میرے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے رب جنت بھی دے دے وے جنت دے اندر سونے مصطفیٰ دا گوانڈ بھی مل جائے پھر میرے نبی تے درود پڑھیا کر سانچ فرمایا مال کے کائنات نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نبی پاک تے درود پڑھو گے اللہ جنت بھی دے گا تے جنت وچ سونے نبی دا گوانڈ بھی دے گا اپنے جٹکے بندیاں دے نالے چوپڑیاں نالے جنت تے نالے نبی پاک دا او کیڑا خوش نصیب بندہ ہوئے گا اللہ سب نو ساتھ نصیب فرمائے رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے وی رواں میں درود پڑھدا اوتھے وی رواں میں درود پڑھدا رب دا قرآن اے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن اے اشارے کردا پھر کہہ دیو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مال کے کائنات فرماتے نے اے میرے پیغمبر اونا میرے بندیاں نو کبو نا جڑے اپنیاں جانا تے ظلم کر بیٹھے نے بڑے گنہگار بندے نے بڑے سیاکار بندے نے بڑے خطاکار بندے نے پر ہے تے میرے بندے نے نا اونا میرے بندیاں نو آکھو جڑے اپنیاں جانا تے ظلم تے زیادتیاں
غلطیاں کر بیٹھے نے لا تقنطوا من رحمت اللہ میری رحمت کو مایوس نہیں ہونا میری رحمت کو نا امید نہیں ہونا پتہ مالک کڈا مہربان ہے اے نوجوانو سونا خالق کڈا مہربان ہے اللہ نے کدے انج نہیں آکھیا اج فجر نہیں ہو پڑی میں تینوں صبح دا ناشتہ نہیں دینا اللہ نے کدے اے نہیں آکھیا اج ظہر نہیں ہو پڑی میں تینوں کاروبار ہی نہیں دینا اللہ نے اے کدے نہیں آکھیا اج عصر نہیں ہو پڑی میں تیرے بچیاں دی تیاڑی نہیں دینی اللہ نے اے نہیں آکھیا اج مغرب تے عشاء نہیں ہو پڑی میں تینوں رات دا ڈنر نہیں کرن دینا اللہ نے اے نہیں آکھیا تو کدے تہجد نہیں پڑھی میں نیند نو تیرے تے تاری نہیں ہون دینا اللہ رب العالمین تے بڑے مہربان نے پتہ ہے سنا مالک کڈا مہربان ہے اللہ اپنے بندیاں نال کنا پیار کرنے والا ہے اللہ اپنے بندیاں نال کنی محبت کرنے والا ہے حکایات صالحین اندر لکھے ہے حضرت جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ایک بندہ گانا گان والا گانا دور نکل جانا مدینیوں دور علاقیاں دے اندر گانے گانے پنڈاں دے اندر گانے گانے شادیاں دے موقعیاں تے گانے گانے بچہ پیدا کروں دی پیدائش تے گانے گانے بڑی پیاری آواز والا لوگ انہوں پیسے دیتا کر دے سن ایک گانے گایا کر دا وقت گزر دیاں آواز خراب ہو گئی آواز بند ہو گئی اور جڑے محبتاں نچھاور کر دے سن انہوں نے تعلق چھڑ دیتے نے کر دے حالات بگڑ دیاں ایک دن آیا کار وچ راشن کوئی نہیں تیاڑی کر نہیں سکدا عمر گزر گئی ہے دوسرا دن آیا بچے بھی بھوکے آپ بھی بھوکا تیسرا دن آیا بچیاں دی حالت بھی خراب ہے بیوی دی حالت بھی خراب آپ بھی بڑی طبیعت ناساز ہو گئی 3 دن دا کھانا نہیں کھایا آندھے ہون میں کی کرا خیال کر دیاں کدے دروازے تے جاواں جڑا کچھ دے دے وے آندھے چل یار مسجد نبوی اندر جانا وا چیک کر لیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کر رہا سا سونا مالک اپنے بندیاں نال کنا پیار کردا وے اے بندہ بڑا گنہگار ہے سیاکار ہے خطا کار کدے مسجد آئے ہی نہیں اج لوڑ پئیے نا کھانا نہیں ملیا بیلی چھڑ گئے یار چھڑ گئے بلان والے چھڑ گئے آواز خراب ہو گئی گلا خراب ہو گیا کار بچے بھی پکھے آپ بھی پکھا بیوی بھی پکھی 3 دن گزر کے حالت خراب ہونے لگ گئی آندھے چل اور کسی نو تے میں جاندہ کوئی نہیں میں اللہ دے در تے جانا وا اللہ دے گھر جانا وا مسجد نبوی اندر جا کے نفل پڑھاں گا اوتھے دعا کر دیاں گا این چل دیاں جدو جنت البقیع دے قریب آیا نا انہاں چاڑی اندر داخل ہویا سامنے نبی پاک دی مسجد نظر آئی اکھاں برسن لگ گئیاں نے آندھے یار
یار کیڑے منہ نال جائے گا کیڑے منہ نال جائے گا ساری زندگی دیو دیاں بغاوتاں کردا رہے ہیں ساری زندگی دیو دیاں نافرمانیاں کردا رہے ہیں ساری زندگی دیو دے گھر وڑیا نہیں اج لوڑ پئیے دیو دے دروازے تے چلے ہیں تے جے میں مسجد گیا تے لوگ مینوں کی کہن گے ہو سکدا ہے مینوں کہ وڑن ہی نہ دے ہو سکدا ہے لوگ میرا مذاق ہی بناون ایتھے ہی بیٹھ کے مانگ لینا وا جے مل گیا تے ٹھیک ہے جے نہ ملیا تے کسے نوں پتہ تے نہیں چلے گا اے چاڑیاں تھلے بیٹھے ہی رون لگ گئے تے اپنے رب نال گلاں پیا کردا ہے آندا یا اللہ 3 دن گزر گئے نہیں اللہ کھانا کوئی نہیں ہو کھاندا اللہ میرے بچیاں نے بھی کچھ نہیں ہو کھاندا اللہ میری بیوی نے بھی کچھ نہیں کھاندا اللہ میں بھی کچھ نہیں کھاندا اللہ سونیا روٹی چاہیے اللہ کھانا چاہیے میرے بچیاں واسطے اللہ رزق چاہیے میرے گھر واسطے ایتھے کھانا پیا منگدا ہے چاڑیاں تھلے بیٹھ کے چاڑیاں تھلے بے کے کھانا پیا منگ دے ادھر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو غیبی آواز آئیے عمر جلدی جا فلاں چاڑیاں اندر میرا بندہ کھانا پیا منگ دے فلاں چاڑیاں اندر میرا بندہ روٹی پیا منگ دے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ چل پینے چل دیاں جدو اینا چاڑیاں دے قریب پہنچے نے نا اس بندے دیاں نظر پہ گئیاں امیر المومنین آ رہے نے اگر عمر نے مینوں ویکھ لیا حضرت عمر قید بھی کرنگے حضرت عمر کوڑے بھی مارنگے کتے جلا وطن ہی نہ کر دیں حضرت عمر نو ویکھ کے بندہ دوڑ پہ آوے تے جناب عمر رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے بزرگو ٹھہر جاؤ نا تسی اللہ کو لو کھانا مانگ رہے سو اتنی گل سنی تھی اوتھے ہی قدم رک گئے میں تے رب نال گلاں پیا کردا سا عمر بن خطاب نو کیویں خبر ہو گئی جی میں ہی کھانا مانگ رہا سا 3 دن گزر گئے نے میرے بچیاں نے کچھ نہیں کھاندا حضرت عمر فرماندے نے مینوں غیبی آواز آئی ہے میرا بندہ کھانا پیا منگدا ہے میرے بندے نے کچھ نہیں ہو کھادا عمر او دے واسطے کھانے دا بندوبست کر دے اتنی گل سنیے تے مسجد نبوی ول دوڑ پیا وضو کیتا تے رب دے سامنے رون لگ گیا اللہ جے تے میں توبہ بھی نہیں کی دی اللہ جے تک تے میں ہار بھی نہیں سی منی اللہ میں تے تیرے گھر بھی کدے نہیں سی آیا اللہ میں تے معافیاں بھی نہیں سن منگیاں اللہ میں تینوں ساری زندگی رساندا رہا اللہ ساری زندگی تینوں ناراض کردا رہا ربا جے تک تے میں اے بھی نہیں سی آکھے اللہ اج دے بعد گانا نہیں گاندا مالکاں تو گنہگار نال اتنا پیار کرنا ہے جڑا ہووے نیک اودے نال کنا پیار کردا ہوئے گا جڑا تیریاں منن والا ہے اودے نال کنا پیار کردا ہوئے گا اوے نوجوانو او تے مالک ایڈا مہربان ہے او تے مالک انیاں محبت کرن والا ہے سچ فرمایا مالک کائنات نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا اللہ اپنے بندیاں نال محبت کر دینے اللہ اپنے بندیاں نال او گنہگاراں نال اینا کر دینے تے جے او دا بن جائے مولانا بابا عبداللہ گرداسپوری رحمہ اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑ حرام دا نزول فرما آپ فرمایا آپ نے فرمایا کر دے سن بھی وہ کسے پینڈے چور آ گئے چور انہاں پینڈ کسے گھر چوں چنگا سونا شونا لٹ لیا مال لٹ لیا تے پینڈ والے نوں پتہ لگ گیا پینڈ والے منگر تے چور اگے انہاں نے ویکھیا جدوں پینڈ وچ گھیر گئے ہاں نس نہیں سکدے او چھتی مسجد وچ وڑے تے او جڑی گٹھڑی سی انہاں نے اندر سٹ دتی تے باہر چھتی نال نماز نہیں تے رہی نماز بھی ہونے نہ لگے بڑے حاجی نے بڑے نیک نے کہ وہ پچھو وار بھی آ کے مسجد میں بڑے نا ایک بندے نے کہا اے ہی نے اور دوجے نے کہا چپ کر ہوڑی بول تے اللہ والے نے اے تے اللہ والے نے کچھ نہ کھیں وہ کتے اگے لنگے ہونے نے وہ اگے نس گئے چور سجدے پہ گئے آندے نے یا اللہ نہ وضو کیتا نہ نیت کیتی نہ توبہ کیتی نہ استغفار کیتا اللہ سی جھوٹے موٹھے کھڑے ساں اتنی لاج رکھی جے سچے تیرے ہو جائیے تے کنی لاج رکھے
ਝੂਠੇ ਮੂਠੇ ਖੜੇ ਸਾਂ ਤੇ ਇਹਨਾਂ ਭਰਮ ਰੱਖੇ ਜੇ ਸੱਚੀ ਸੱਚੀ ਤੇਰੇ ਹੋ ਜਾਈਏ ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਕਰੇ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸੱਚੀਆਂ ਸੱਚੀਆਂ ਹੀ ਆਪਣਾ ਬਣਾ ਲੈ। سارے کہہ دیوا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اللہ دی طرف آؤ نا اللہ دی طرف کوئی نوجوانوں اکاسی دیو باسیو ارداگر توانے والے ہو معزز مہمانوں کدے کدے ساری زندگی بندہ تقریرہ سندا رہندا ہے ساری زندگی دا بعد اثر نہیں کردا کدے کدے ایک آیت قرآن دی بندے دی زندگی بدل کے رکھ دیندی ہے توجہ کرنا غور کرنا زمانے دا بڑا بڑا ڈاکوے ڈاکو چوریاں کرنے والا آج کل بھی بڑے ڈاکو نے کہیں کچے دے ڈاکو بندے اغوا کر کے پیسے لین والے تے کہیں جناب نہ ٹیکسی اسٹینڈ تے ڈاکو ہندے نے اے لوگاں دے کولو پتھاں لین والے بساں والیاں کولو رکشیاں والیاں کولو عجیب رنگ دیاں ڈکیٹیاں کئی موبائل فون تے دھوکھاں دے کے ڈکیٹیاں کر دینے تیرا انعام نکلے ہے میں تینوں گفٹ دینا چاہنا ہوں اے بھی بڑے بڑے ڈاکو نے ڈاکوان دا انداز مختلف ہے کئی راما تے کھڑے ہو کے لٹ دینے کئی موبائلہ تے لٹ دینے کئی دھوکھاں کر کے لٹ دینے اس دور دا بڑا بڑا ڈاکوے تے بڑا بڑا چورے یہ نام تو لوگ ڈر دے سن کسے کار چلے آ جانا کسے بندے نے انہیں آکھنا میں فضل بن ایاب دا بندہ ہوا انہیں آکھے 10,000 دے دے 20,000 درم دے دے انہیں چوک کے دے دینے کتے فضل آپ نہ آ جائے ورنہ سارا مال ہی چلا جائے گا سارا مالی لوٹ کے لے جائے گا ایک دن مکبری ہو گئی فضل بن ایاد نو کسی نے دسیا فلاں کار اندر بڑا مال ہے اس کار وچ سونا بڑا ہے او دے وچوں سونا لوٹ لو مال لوٹ لو انہیں اپنی سپاہیاں نو نہ لے لے آوے چل دیاں ادھی رات دا ویل ہے اس مقام دے قریب آئے نے پلین بن گیا پہلے مکان اندر میں داخل ہوں گا فضل بن ایاد داخل ہوئے گا پھر دروازہ کھولاں گا باقی سارے بھی اندر آ جان گے جی ٹھیک ہے فضل بن ایاد ادھی رات دا ویل ہے اس مقام دی چھت تے چڑھیا یا اے دی دیوار تے چڑھ گیا جدو دیوار دی بلندی تے پہنچے آوے اندر کار دے اندر کار دا مالک اللہ دے قرآن دی تلاوت پہ کر داوے اے مسجد اندر بھی تلاوت ہندی نا قاری منیب الرحمان صاحب دی بچیاں نو کلاس سکھان دینے نا قرآن دیاں سورتاں سکھان دینے قرآن مجید دیاں آیات سنا دینے اللہ دے بندیاں محبت کریا کرو قرآن کرام تے خرچ کریا کرو علماء کرام تے خرچ کریا کرو اے رب دی راہ والے بلان والے تواڈے بچیاں نو دین سکھان والے تواڈے بچیاں نو قاری بنان والے تواڈے بچیاں نو حافظ بنان والے تواڈے بچیاں دی تربیت کرن والے انہاں دا خیال کریا کرو میں جڑی بات عرض کر رہا سا کدے کدے بندہ سارا قرآن پڑھ دے تے اثر کوئی نہیں کدے کدے ایک آیت بندے دی زندگی بدل کے رکھ دیندی ہے فضل بن ایاد اپنے مقام دی جناب نہ اس بندے دی دیوار تے پہ چڑھے آوے مقام دی دیوار تے ویکھ دے اندر قرآن پہ پڑھ دے مالک تے تلاوت کر دیاں سورہ حدید دی تلاوت شروع ہو گئی اس آیت تے پہنچے آوے ادھر فضل بن ایاد کر ٹپن لگ گئے ادھر آیت آ گئی أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ کیا ایمان والے آتے اجے وقت نہیں آیا انہاں دے دل اللہ تو ڈر جان انہاں دے دلاں وچ اللہ دا خوف آ جائے انہاں دے دلاں اندر اللہ دا ڈر آ جائے ادھر اندر ٹپن لگے نے ادھر آواز آ گئی کیا ایمان والے آتے اجے وقت نہیں آیا کہ اللہ دا خوف انہاں دے دلاں وچ آ جائے انہاں دے دل اللہ تو ڈر جان اتنی آیت ہی سنیے اج واپس چھلانگ لگا دی تھی کروبا خیرا آ گئے اوتھے بہ گئے زمین تے اپنا دل پھڑ لیا نالے روئی جاندے نے نالے آندے نے کیوں نہیں یا اللہ اللہ وقت آ گیا ہے اللہ وقت آ گیا ہے کہ تیرے تو ڈر جاواں اللہ وقت آ گیا ہے کہ توبہ کر لواں اللہ وقت آ گیا ہے کہ تیرا ذکر کر لگ جاواں اللہ وقت آ گیا ہے تیرے کو معافی مانگ لواں الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم
لذکر اللہ اللہ آ گیا وقت اللہ تیرے تو ڈرن دا وقت آ گیا ہے اللہ توبہ کرن دا وقت آ گیا ہے اللہ گناہ چھڑن دا وقت آ گیا ہے اللہ چوریاں چھڑن دا وقت آ گیا ہے اللہ زیادتیاں تو باز رہن دا وقت آ گیا ہے اللہ میں ڈر گیا ہوں اللہ میں ڈر گیا ہوں اللہ تیری پکڑ تو ڈر گیا ہوں اللہ تیری عذاب تو ڈر گیا ہوں اللہ تیری سختیاں تو ڈر گیا ہوں اللہ تیرے غصے تو ڈر گیا ہوں اتنا بادشاہ ربی کا شدید اللہ دی پکڑ بڑی سخت ہے اللہ میں تیری پکڑ تو ڈر گیا ہوں تے نال دے سپاہی کہندے نے نال دے سپاہی کہندے نے حضور کی بن گیا آندہ لوگوں میرے رب نے میرے نال انج لگ دے جویں کلام کر لے آوے کہ میں ڈکیٹی کرن لگا سا اگر آواز آ گئی کیا اجے تیرے تے وقت نہیں آیا کہ تیرا دل ڈر جائے اللہ تو تینوں رب دا خوف آ جائے اللہ دا ڈر آ جائے پھر ڈر گئے اللہ تو توبہ کی تھی تے پتہ ہے نا پھر انج کر کے نیک بن گئے پڑھ دیاں دین سکھ دیاں اللہ دے سامنے رون دیاں پھر بیت اللہ دے اندر آ گئے پھر لوگاں نے کوئی مسئلہ پوچھنا ہوندا فضل بن یاد کو پوچھیا کر دے کوئی مشورہ کرنا ہوندا فضل بن یاد کو کریا کر دے رب نے انج کر کے توبہ قبول کر لئی میرے دوستو بھائیو بزرگو اسی بھی گنہگار اسی بھی سیاکار اسی بھی خطا کار سانو بھی چاہیے اپنے گناہاں تو توبہ کر لئیے او دی رحمت تو میوس نہ ہوئیے او دی رحمت تو نہ امید نہ ہوئیے جس مالک نے فرمایا یا ایوہ الذین آمنوا توبو الاللہ توبتا نصوحا جس مالک نے فرمایا ایمان آلیا توبہ تے کر پر کر پکی سچی دا دپا نہ لا اپنے رب نال دا نہ لا تو پکا ہو جا تے میں رب تینوں جنت دے دیا عسى ربكم ان يكفر عنكم سيئاتكم وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ وہ ایڈا مہربان ہے یار تیرے میرے آنے چ دیر ہے او دے معاف کرن وچ دیر ہے دعا کرو اللہ اپنے سامنے رون والا بنائے اللہ گڑ گڑان والا بنائے مدینہ منورہ دے اندر نا اللہ تانوں مدینے لے جائے تے ساریاں نوں لے جائے جنہ آمین آکھی انہاں تے اللہ پکا ہی لے جائے جنہ کنجوساں نہیں آکھی اللہ انہاں نوں بھی لے جائے کیوں جی دعا کڑا مل لگنا ہے سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سنا جا کے اوتھے دلی دا بار بار موقع اے لے آویں مالکا بار بار موقع اے لے آویں مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالک مل کے پڑھ لو سارے جنہ جنہ جانے سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا کرنگا توافیو تے بج بج کی نال پیم زم زم رجی رجی کے سعی صفا مروہ دی کرامی مالکا سعی صفا مروہ دی کرامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار ہو کے پاک آقا دے میں جد گر جا دل کردہ روز دے قریب مر جا ہو کے پاک آقا دے میں جد گر جا
وہ دل کردہ روزے دے قریب مر جا جنت بقی دے وچ دفناویں مالکا جنت بقی دے وچ دفناویں مالکا مدینے دا دیدار روزے وچ آقا دی دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے روزے وچ آقا دی دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا عطاویں مالکا ساتھ سانو اونا دا عطاویں مالکا مدینے دا دیدار دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا او ہو جاوے جنوں اللہ بلامدا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا او ہو جاوے جنوں اللہ بلامدا عثمانی تے اے موقع پھر لے آویں مالکا منیب تے اے موقع پھر لے آویں مالکا سعید تے اے موقع پھر لے آویں مالکا ساریاں تے موقع پھر ساریاں تے موقع پھر لے آویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا دعا کرو اللہ سارے نو لے جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات عدد کر رہے ہیں جوانو ساڑھے آن وچ دیر او دے بخشن وچ دیر او دے بخشن وچ دیر کوئی نہیں کیونکہ جس مالک نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم وہ مالک دے اپنے بندے نال بڑا پیار کرنے والا وے توجہ کرنا غور کرنا ایک اور جوان دا واقعہ تواڈے سامنے رکھنا وا بعد اندر اللہ دے بڑے بڑے ولی بن گئے سن اللہ دے بڑے مقرب بندے بن گئے سن تے پہلے جوانی دے اندر بڑے بڑے چور جوانی دے اندر بڑے بڑے شرابی سن شراب دی عادت پہ گئی شراب دی جدے بارے چ میرے نبی فرماندے نے جڑا بندہ ایک مرتبہ شراب پی لوے 40 دن تک اللہ دی عبادت ہی قبول نہیں کردا 40 دنوں تک اللہ دی دعائی قبول نہیں کردا 40 دنوں تک اللہ اس بندے نو پسند ہی نہیں کردا اے میرے دوستو بھائیو بزرگو ایسی چیز نو پین دی کیڑی لوڑ ہے جدی وجہ تو 40 دنوں لئی اللہ ناراض ہو جائے 40 دنوں بعد تے اللہ رس جائے تے نبی پاک فرماندے نے جڑا بندہ دنیا تے شراب پیوے تے توبہ نہ کرے بغیر توبہ دے مر گیا قیامت والا دن ہوئے گا اگر انہوں جنت مل بھی گئی اللہ جنت دی شراب نہیں دے گا اللہ جنت دی شراب نہیں دے گا کیونکہ دنیا تے غلیظ شراب جو پیندہ رہے آوے اس وجہ تو شراب تو توبہ کرو اللہ تو ڈر جاؤ نوجوانوں اے جوان شراب پین والا کسے محفل میں جانا شراب پینی رمضان مبارک دا مہینہ آنا تے روزے نہ رکھنے اس وجہ تو کیونکہ نے شراب پینی تے ایدہ گزارا نہیں سی ہو سکتا پھر دی شادی ہو گئی بندے دی شادی ہو جائے نا بندہ بدل جاندہ ہے بڑے گناہاں تو توبہ کر لیندہ ہے بڑیاں غلطیاں تو دور ہو جاندہ ہے شادی دے بعد زندگی بدل جاندی ہے مگر اس جوان دی شراب نہ چھٹی ہو
ہور شراب پین لگ گیا. وقت گزردیاں اللہ نے دے گھر اندر تھی عطا فرمائی ہے. دے گھر اندر بیٹی پیدا ہو گئی. تے پتہ ہے نا سیانے تے دنا بندے تشریف فرما جے جدو گھر تھی پیدا ہو جاوے بندہ بڑے بڑے گناہاں تو توبہ کر لیندا ہے, بڑیاں بڑیاں غلطیاں تو توبہ کر لیندا ہے, بڑیاں بڑیاں خطاواں تو توبہ کر لیندا ہے. یار میں تھی والا ہو گیا ماں, میرے گھر بیٹی پیدا ہو گئی ہے. اگر بندہ کوئی غلطی کرے نا لوگ آندے نے ہن تے تیرے گھر تھی پیدا ہو گئی ہے, کچھ تے عقل کر کچھ تے خیال کر, بندہ سمجھ جاندا ہے. لیکن اے نہ سمجھیا اور شراب پین لگ گیا. خدا دا کرنا انجویا 2 سال دی بیٹی ہو کے وفات پا گئی. جس بیٹی نال بڑا پیار کردا سی, بیٹی نال بڑی محبت کردا سی, 2 سالاں دے بعد بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے. ہن بیٹی دا غم برداشت نہیں ہوندا, بیٹی دی جدائی برداشت نہیں ہوندی. جتھے ایک جناب گلاس پینا اوتھے 2 پین لگ گیا, جتھے ایک پیالہ پینا اوتھے 3 پین لگ گیا. جدوں بھی تھی دیاں محبتاں یاد آنیاں تے غم مٹان واسطے شراب زیادہ پی لینی. ایک رات شراب پی کے سو گیا تے خواب آئیے, خواب اندر کی ویکھدا وے میدان معاشر لگ گیا ہے, اللہ دی عدالت لگ گئی ہے تے میں جا رہا ہاں. یہ پیچھے کا بہت بڑا اژدہا لگ گیا, اگے دوڑن لگ گیا. اژدہا تو بچن واسطے سامنے کا بزرگ ملیا, انہوں آندا مینوں اس اژدہا تو بچا. وہ آندا میں نہیں بچا سکدا, میں تے بڑا کمزور ہاں, میں تے بڑا کمزور ہاں, اگے چلا جا ہو سکتا ہے کوئی تینوں بچا لوے. دوڑ دیاں عجیب مندر ویکھے آوے, سامنے ایک نہر آ گئی تے پانی والی نہر نہیں آگ والی نہر ہے. آگ والی نہر تے پریشان ہو گیا, جے کھڑا رواں تے اژدہا کھا جائے گا, جے چھلانگ مارا تے آگ وچ جاواں گا, اور کیویں دے تو بچاؤ. اچانک ایدی بیٹی آ گئی تے بیٹی درمیان وچ کھڑی ہو گئی. اژدہا نوں آندی خبردار میرا بابائی, میرے ابو جانی, میرے ابو دی عملہ نہ کری, میرے بابا نو تکلیف نہ دیوی, میرے بابا نو پریشان نہ کری. اژدہا نو پیچھے ہٹا دیتا, اژدہا پیچھے نس گیا تے باپ نے ویکھیا اج میری دھی میرے کام آئی ہے, اج میری بیٹی نے مینوں بچایا ہے. اس دھی نو سینے نال لایا, نالے روئی جاندا ہے تے نالے بیٹی دے متھے بوسا کری جاندا ہے. تے بیٹی آندی ہے بابا ایک گل کہنی سی جی میری یہ تیے بولنا. آندی ابو جی کدو توبہ کرو گے, ابو جی کدو اللہ کو معافیاں منگو گے, ابو جی اللہ ناراض ہے, اللہ تواڈے نال ناراض ہے, اللہ بڑے غصے اندر ہے. او جڑا راستے وچ تسی بزرگ ویکھیا جڑا تانوں بچا نہیں سکیا او تواڈے کمزور نیک عمل سن. او نیک عمل اتنے کمزور نے کہ او اژدہا تو بھی تانوں نہیں بچا سکے. اگر تسی میں شراب پیندے رہے تے میں بھی رب دی جہنم تو تانوں نہیں بچا سکاں گی. ابو جی بس کر دے وہ, ابو جی توبہ کر لو, ابو جی رب دے قریب ہو جاؤ, اللہ کو معافی مانگ لو. انج آنکھ کھول گئی تے روئی جاندا ہے, روئی جاندا ہے. گھر وچوں شراب دے مٹکے چک کے باہر سٹ دتے نے, مٹکے باہر سٹ کے تے وضو کیتا, مصلا بچھایا. آندا یا اللہ وقت آ گیا کہ میں ہن توبہ کر لواں, اللہ معافی مانگ لواں, اللہ تیرا بن جاواں. معزز علماء کرام تشریف فرمانے نام جان دے ہون گے جڑے بعد اندر اللہ دے ولی بن گئے. حضرت مالک بن دینار, حضرت مالک بن دینار علیہ الرحمہ. پھر تابعین کو بھی علم حاصل کیتا, تابعین کو بھی علم حاصل کیتا. پھر بیت اللہ دے اندر آ گئے, پھر بڑے بڑے فتوے دیتا کر دے سن, بڑے بڑے مسئلے دسیا کر دے سن. 4 دنوں دی توبہ نہیں کیتی, مہینے 2 مہینے واسطے توبہ نہیں کیتی, بلکہ جدو چھڑ دیتی شراب تے پھر چھڑ دیتی ہے. کیونکہ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. تینوں دسیا نہیں کسے کملے آوے, نہیں ساریاں راتاں سون دیاں. تینوں دسیا نہیں کسے کملے آوے,
نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تو پاپ کماندا رہیو کچھ راتاں پاپ نو دھون دیاں ساری عمر تو پاپ کماندا رہیو کچھ راتاں پاپ نو دھون دیاں ایویں ہس ہس زندگی گزار لئی ایویں ہس ہس زندگی گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں ایویں ہس ہس زندگی گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں دل سوں گیا وانگ مردیاں دے دل سوں گیا وانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبون دیاں رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبون دیاں نبیاں تے شہیداں دیاں صفاں بن سن سوچاں سوچ کھاں وچ کھلون دیاں نبیاں تے شہیداں دیاں صفاں بن سن سوچاں سوچ کھاں وچ کھلون دیاں وچ جنت دے جنت بھی بھول جاسیں جدو نبی نال ملاقاتاں ہون گیاں وچ جنت دے جنت بھی بھول جانی جدو نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت وچ ہونا جدو حوراں نغمے گون گیاں اینا اکھیاں دا او دو مول پینا اینا اکھیاں دا او دو مول پینا اینا اکھیاں دا او دو مول پینا جدو رب دا دیدار کران گیاں اے میرے دوستو بھائیو بزرگو اس رب دے بن جاؤ او دے نا بنو تے گزارا او دا بننا ہی پینا ہے کیونکہ ثم الیہ ترجعون او دی طرف جو جانا ہے او دی طرف جو لٹایا جانا ہے اس مالک نے فرمایا ہے کیف تکفرون باللہ او میرے بندے کیویں تو میرے نال کفر کر سکنا ہے کیویں تو میرے نال بغاوت کر سکنا ہے وکنتم امواتا فاحیاکم جدوں تو کچھ بھی نہیں سہتے تینوں پیدا میں کیتا ہے ثم یمیتکم ثم یحییکم تیرا نام و نشان ہی نہیں سی میں رب نے تینوں بنایا زندہ پھر کائنات وچ بھیجیا پھر تینوں جوانی عطا فرمائی نسل عطا فرمائی خاندان عطا فرمایا عزت عطا فرمائی دولت عطا فرمائی پیسہ عطا فرمایا پھر جدو تیرے تے موت آئے گی تو میں رب دے حکم نال آئے گی تے پھر جدو قیامت والے دن اٹھایا جائے گا تے میں رب دے حکم نال اٹھایا جائے گا تے پھر اٹھ کے تے تو 81 ج نہیں آنا 80 ج نہیں جانا بلکہ ثم الیہ ترجعون تو میری طرف لٹایا اس واسطے میرے دوستو بھائیو بزرگو اللہ تعالیٰ سانو توبہ دی توفیق نصیب فرمائے استغفار دی توفیق نصیب فرمائے اللہ اپنے سامنے رون والا بنائے ہر وقت دی پتھر دل نہ رہا کرو پنجاب